بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام ویورز، تمام میرے چاہنے والے، تمام میرے دوست۔ آج 21 مارچ 2025 ہے اور بروز جمعۃ المبارک ہے اور الحمدللہ 20واں روزہ ہے۔ دوستو، آپ نے ویڈیوز میں مختلف مولوی حضرات کے بہت پیارے بیانات سنے ہوں گے، اچھے بیانات سنے ہوں گے، لیکن جو واقعہ حضرت امام حسن اور حسین کے متعلق مولانا مظہر وارثی نے جو بیان کیا ہے، جس میں دل کو واقعی سکون ملے گا، جس کو سننے کے بعد آپ سکون محسوس کریں گے۔ جمعۃ المبارک ہے اور سب سے پہلے یہی نیک کام کرتے ہیں۔ آئیے آپ کو واقعہ سناتے ہیں، اور ساتھ ہی تمام دوستوں سے گزارش ہے کہ سب سے پہلے میرے چینل سندھ پنجاب کمیشن شاپ جو میرا بزنس ہے اس کو لازمی سبسکرائب کریں، لائک اینڈ کمنٹس کریں اور بیل آئیکن کے بٹن کو لازمی دبا لیں تاکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو مل سکے۔ بہت شکریہ، تھینک یو دوستو۔ آپ نے ویڈیو کو سکپ نہیں کرنا بالکل بھی۔ الحمدللہ ایسا واقعہ آپ نے پہلے شاید کبھی نہ سنا ہو۔ تو دوستو، سب سے پہلے میرے تمام مسلمان بھائیوں، آئیے پہلے منہ میٹھا کر لیں درود پاک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ویڈیو دیکھیں آئے۔ امام حسن رضی اللہ تعالی عنہ نے 25 حج پیدل فرمائے۔ زیادہ دیا روایات بھی ہیں لیکن میں منیمم روایات بتا رہا ہوں۔ 25 حج پیدل فرمائے نا آپ نے۔ غلام تے نوکر آپ نو عرض کرنے سن، اے کوڑے وین اٹھ وین سواریاں بھی تھیاں تے سرکار تسی آؤ نا سواریاں تے بہ کے چلنے آ تے آپ فرمانے سن جیڑا پیدل اللہ نے کر جاننا مزہ ہے وہ سواریاں تے بہ کے نہیں آنا۔ مدینہ پاک نے اندر اعلان ہو گیا کہ علی دے لخت جگر سرکار دے نواسے امام حسن حج تے جا رہے ہیں۔ تے مولا امام حسین نو پتہ چلیا تے انہوں نے عرض کی تھی، ویرا اگر مینوں بھی نال لے جاؤ تے بڑے مان تے فخر نہیں گل ہوئے گی۔ آپ نے فرمایا میں تے جاواں گا پیدل، اگر پیدل چل سکنے ہو تے 100 بسم اللہ آ جاؤ۔ امام حسین آہنے نے، ویرا اگر تسی پیدل ہوتے پھر حسین بھی پیدل ہی ہے نا۔ عبداللہ بن جعفر آپ دے چچا زاد نو اے اعلان پہنچیا، انہاں آکھیا میں بھی نال جاساں۔ اے 3 ہستیاں چل پئیاں، کھجوراں دیاں چند تھیلیاں کولن اور چھوٹا جہا پانی دا مشکیزہ بھی ہے۔ جنہاں لوکاں نے مکے تو مدینے تک نہ راہ دیکھے ہے او جاننے اوکھیاں کاٹیاں تے مشکل پینڈے تے ارپنیاں تپنیاں تپاں تے رستے تے کوئی سایہ دار درخت نہیں۔ ہون اتھے گورنمنٹ موٹر وے بنا چھوڑیا ہے، مدینے تو مکے تے مکے تو مدینے فر گڑیاں پیاں جانیاں، لیکن لوگ گڑیاں وچ بھی بہ کے نہ تھک جانیں تے بار بار نال آلیاں کول پوچھنیں او نبی نہ مدینہ کیڑا کی دور ہے یارا۔ اور آج تو 1450 سال پہلے تسی تھوڑا جہا تصور تے کرو۔ ہائے میرے بھائیوں میرے دوستو، چلنیاں کھجوراں مک گئیاں، پانی بھی ختم ہو گیا۔ امام حسین حسن نو عرض کر دینے میرا پیاس لگی ہیں، پانی چاہی دائے۔ امام حسن کہندے نے جڑی چیز لے کے چلے ساں او تے تیرے سامنے میں کھجوراں بھی مک گئیاں نے، پانی دا مشکینہ بھی خالی ہو گیا ہے۔ حسین کہندے نے ویرا پینڈا بڑا لمبا ہے کہ بنے گا، دور ایک جھونپڑی نظر آئیں۔ حسن کہندے نے تسی دوئے جنے میرے پیچھے چلو نا، میں تو اڈے اگے جانا ہاں تے کوئی بندہ ملنا ہے اودے کول پانی دا سوال کرنے آ۔ امام حسن اگے نے، حسین تے عبداللہ بن جعفر پیچھے چل رہے ہیں۔ جھونپڑی دے اندر آئے تے ایک بڑی جی مائی بیٹھی ہوئی ہے اور سامنے ویڑے دے اندر کھونٹے نال کلے نال ایک بکری بدی ہوئی ہے۔ حسن کہنے نے اماں سی مدینے دے رہن والے قریشی تے ہاشمیاں حج تے جا رہے سا، پانی مک گیا ہے، بڑی ڈاڑی پیاس لگی ہے، اسی تیرے دروازے تے آیا، کوئی پانی دا انتظام ہے یا نہیں؟ او بڑی کہندی ہے میرے بچے
میرا خامد بکریاں جنگل دے اندر چڑھان جاندہ ہے تے صبح اسی دوئے رل کے کھا پی لینے نہ دنے میں نو بھوک لگ دی ہے نہ پیاس لگ دی ہے غریبی دا زمانہ ہے بڑا چنگا اللہ دے فضل نال گزارا ہو رہے ہیں پانی تے میرے کول کوئی نہیں میرے بھائیوں میں پڑے آئے او بڑی نالے گلہ کرے نالے امام حسن تے حسین نو چوری چوری ویکھیں وی اور کہن دیئے میرے بچے ہو بڑے رج کے سونے ہو میں توڑے جیا سونا جنا اج تک نہیں ویکھیا او میرے بھائیو میں خدا دی قسم چاہ کے پیا کہنا میں پڑھے کتاباں دے اندر کہ امام حسن سر دیاں والا تو لے کے تے ناف تک مدینے والے مصطفیٰ دے ہم شکل سن تے ناف تو لے کے پیرا دیاں ناخنا تک امام حسین دے حضور دے مشابہ سن اے دو شہزادے مل دے سن تے محمد مصطفیٰ دی تصویر بن جا او ضعیف العمر خاتون اکھاں دیاں کناریاں چوں انہاں دوہاں نوجواناں نوں میں کہ آدھی ہے میرے بچیوں بڑے سونے پہ لگ دیں ہوتے بڑے رج کے تے سونے ہوں تے اسی عربی لوگاں ساڑھے پوے تے کوئی سوالی آ جاوے نا ازاں وس کر کے خالی نہیں بھیجیں آؤ کہ ساڑھے اقدار دے خلاف ہے اگر میرے کل پانی ہوتا نا میں ضرور توانو دینی اوہ میرے بچیوں چلو پھر توانو خالی تے نہیں بھیجنی آنا اے جڑی بکری بدی وئی ہے کلے نال اے دودھ بڑا سونا دینی ہے اگر تو آٹے وچوں کوئی بندہ دودھ چو لوے نا تے چوڑ دی اجازت ہے آپوں بھی دودھ پیوے تے میں نویں پلاوے امام حسین کہنے نے اماں میں جے چو لینا ماں میں چون والے تے قربان جاواں حسین نے بسم اللہ پڑھ کے بکری نو چویا آپوں بھی دودھ پیتا تے اپنے ویرہ نو بھی پلایا تے بڑی نو بھی پلایا تے امام حسن کہنے نے اماں کوئی کھان دی چیز بھی ہے اماں کہن دیئے چنگے مل دے پے ہو میں نو مہمان پانی دی جگہ تے میں دودھ پلایا ہے تے میرے گھروں ایک گھٹ پانی دا نہیں نکلیا میں روٹی دا کڑے پاسو انتظام کرا چلو پھر خالی تے نہیں بھیجنا نا تو آڈے جے سونے مہمان نت نت تے نہیں آنے نا اے جڑی بکری ہے تسی انہوں ذبح کرو تے ادھی چمڑی لاؤ تے میں جانیاں جنگل چون لکڑیاں لے کے آنیاں انہا تنہ ہستیاں نے بکری نو ذبح فرمایا چمڑی لائی گوشت بنایا تے او لکڑیاں لے کے آئی تے انہا بکری دا گوشت بھنیاں تے کڑائیاں بنائیاں آپوں بھی کھادا تے اممہ نو بھی کھلایا اور تھوڑی دیر انہا تنہ نے اس خاتون دے گھر آرام فرمایا تے جدو جان لگے نا امام حسن کہنے نے اماں تم بڑی چنگی ہیں تم مہمانی دا حق ادا فرمایا ہے تے اسی جا رہے ہیں سانو چر پیا ہوندہ ہے اسا حج تے جانا ہے ساڑھے چہرے بھی ذرا غور نال ویکھ لے اسی مدینے دے رہن والے ہاں اگر کوئی اوکھا ویلا آ جائے نا تے ساڑھے بوئے دا سوالی بھی کدے خالی نہیں آنگیا آل نبی اولاد علی دی اے سیرت شکل انا دی او نام لیا لک پاپ نہ رین دے تے میل اندر دی جاؤ شام دے ٹائم خامد گھر آیا نہ انہاں نہ دسیا بھی ساڑھا نہ ایوے نہ اممہ نے پوچھیا کہ میں نو اپنا نا تے دس کے جاؤ کوئی اج دا زمانہ ہوندہ نا کہندے شناختی کارڈ دی کاپی تے دے جاؤ نا بکری تے اوزی جڑی میں کھلا دیتی ہیں نہیں چلیں گئے راتی خامد گھر آیا انہیں کھونٹا خالی ویکیا تے بیوی نو کہندہ بکری کتے ہی او کہندی ہوتے میں کھوا دیتی ہیں کنو کھوائی آؤ او خاتون کہندی ہے تین سونے سونے جنے میرے گھر آئے او پیاسے سن میں پہلے بکری دا دودھ پلایا پھر انہاں بھوک دی شکایت کی تھی میں ذبح کر کے تے انہاں نو کھلا دیتی تے جانے ہمیں نو کہہ کے گئے نے کہ او کھوے لاوے تے ساڑھے چہرے پہچان لے ساڑھے درد سوالی بھی کدے خالی نہیں آنگیا او خامد سر تے ہاتھ مار کے کہندہ بڑا وڈا نقصان کیتا ہی
پتہ نہیں کون سن کتھوں آ رہے سن تے کدھر جا رہے سن تے تو پوری بکری انہاں نو کھوا چھوڑی ہے میں کتھے لوڑاں گا تے بیوی کہندی ہے گلاں تیریاں ٹھیک لیکن جنہاں نو میں کھوائیے نا انہاں دا چہرہ مینوں جھوٹیاں والا نہیں نظر آیا سچیاں والا چہرہ نظر آیا چند دن گزرے تے اس ضعیف العمر خاتون دے گھر دا نا حالات بدل گئے صبح نہ کھان نہ ملے تے شامی نہ کوئی نہ ملے شامی چلہ بلے تے سویرے کوئی نہ بلے نوبت فاقیاں تک آ گئی تے ہاتھ چاہ کے تے چولی اٹھا کے تے لوکاں کو مدد امداد واسطی ٹر پے کسے امداد نہ کی تھی پھر قرضے منگنا شروع کر دیتا کسے قرضہ بھی نہ دیتا کیونکہ اوکھے ویلے کوئی بھی کم نہیں جاندہ او بندے کو پیسے امنا ہر کوئی عزت تے سلام کردہ ہے تے پیسہ چلا جائے تے میں اپنے سگیاں رشتہ دارانوں کنڈ پھیر کے تے جانیاں ویکھیں آئے اوہ دعا کریا کرو اللہ محتاجیاں تو محفوظ فرمائے گرامی قدر سامعین ایک دن تنگ ہوئی نا اپنے خامد نو کہندیے اوہ بھلیا اساں امداد بھی منگیے کسے امداد بھی نہیں دیتی قرضہ بھی منگیا کسے قرضہ بھی نہیں دیتا تے گھر فاقیاں دی نوبت آ گئی ہے میرا دل کردہ ہے جنہاں نو بکری کھوائی سی انہاں نو ایک واری یاد نہ کریے خامد کہندہ کتھے لوڑاں گے وہ کہندی ہے چل میرے نال نبی پاک دے مدینے جائیے خامد اگے اگے تے بیوی پیچھے پیچھے میرے نبی دا شہر آ گیا تے او گلیاں دے اندر پئی مڑ کے تے نوجواناں دا چہرہ پڑے کہ میں کنوں بکری کمائیے میرے بھائیو چلنے انہیں گلی دا موڑ کٹیا امام حسن کسے اپنے یار نال دروازے وچ کھلو کے تے گل بات کر رہے سن انہیں نہ پہچانیا امام حسن نے پہچان لیا نیڑے آئے آکے کہندے نے اماں ذرا ویکھنا میں کون او کہندی ہے میرے بچیا میں نہیں پہچانیا فرمایا تو نہیں پہچانیا میں تے پہچان لے آئے نا حج تے جا رہے سا رستے تے سانو پیاس لگی سی تے تم بکری دا دودھ سانو پلایا پھر بکری بھی ذبح کر کے کھوا چھوڑی اماں کہندی او پترا شالا وسنا رویں میں تے تیری مہمان بن کے گھروں چلیاں آپ نے وجہ آن دی پوچھی تے اس ماں نے گھر دیاں پریشانیاں بیان فرمائیاں امام حسن دیاں پلکاں تے آنسواں دا سیلاب آیا آپ نے فرمایا اماں گھبرا نہیں خادم نو بلایا فرمایا باڑے وچ جانا 1000 بکریاں لے آ تے میری اماں دے حوالے کر دے 1000 بکریاں دریوڑ اس ماں دے خادم نے حوالے فرمایا تے آپ نے فرمایا شاید میری ماں نو نقد پیسیاں دی بھی لوڑوں میں انہوں 1000 اشرفیاں بھی دے دیں جدوں 1000 اشرفیاں بھی اور 1000 بکریاں دریوڑ بھی ملیا تے پھر فرمایا ہن حسین کو لے جانا تے جا کے آگ اوکے ویلے آئیے تے خالی نہیں بھیجنا خادم امام حسین کو لے کے آیا تے حسین کہنے نے میرے ویر نے کہہ دیتا ہے خادم کہندہ 1000 بکریاں اور 1000 اشرفیاں حسین کہندے نے اگر فاطمہ دا دودھ حسن نے پیتا ہے او دودھ میں بھی پیتا ہے اگر علی دا خون حسن دے رگاں دے اندر ہے تے میری رگاں دے اندر بھی ہے اگر انہیں 1000 دتیاں نے 1000 میں بھی دے 1000 بکریاں دے نال میں 1000 اشرفیاں بھی دے آنگا ہن 2000 بکریاں تے 2000 اشرفیاں لے کے خادم حسن کو لایا تے حسن کہندے نے میں نو ہن یاد آیا ہے اس سفر دے اندر تے میرا چچا زاد عبداللہ بن جعفر بھی نال سی ہن ذرا عبداللہ کو لے جانا تے جا کے آگ اوکھے ویلے ساڑے بوئے تے آئیے تے خالی نہیں بھیجنا خادم عبداللہ بن جعفر کو لے کے آئے سارا ماجرہ بیان کیتا عبداللہ کہنے نے حسن تے حسین نے کہہ دیتا ہے خادم کہنے وڈے ویر نے 1000 بکریاں 1000 اشرفیاں ایویں آر چھوٹے نے بھی عبداللہ بن جعفر کہنے نے اگر او علی دی اولاد نے تے پھر میں بھی تے علی دا ہی کچھ لگنا وانا میرے چچا زاد بھائی نے رگاں دے اندر خون اکو جے آئے اگر انہاں
انہوں نے رل کے 2000 بکریاں دیتیاں نے، میں کلیاں 2000 بکریاں دے 2000 اشرفیاں بھی دیاں گا، اوے حد نگاہ تک بکریاں ہی بکریاں، 4000 بکریاں دا ریوڑ مان دے دائیں مائیں تے انہیں پیسیاں دیاں بوریاں بن کے تے سر تے رکھیاں ویاں نے تے خادم نو اماں کہنی ہے میں نو ذرا اپنے پتر حسن کو نو لے جانا، میں گھر جان تو پہلے اپنے بچے دا شکریہ ادا کرنا چاہنیاں تے جو ہی بوڑھی امام حسن دے سامنے آئی، بکریاں دائیں بائیں نے تے پیسیاں دیاں گنڈا انہیں سر تے رکھیاں ویاں نے، خامد نالے تے حسن نو او اماں تک کے کہن دیئے بچیا پہلے میں لوگاں کو نو سننی زاں آج اکھا نال ویک کے یقین آ گیا ہے کہ لجپال پریتا توڑ دے نہیں جدی پاں پڑ دے پھر چھوڑ دے نہیں، گھر آیا نو خالی موڑ دے نہیں، پھر خیر کرم دی پا دینے۔ امام حسن دی منقبت دے اندر 2 جملے میرے نال پڑھ کے تے میرے ہم زبان ہو جاؤ، میں دعا دیاں گا کہ افکار حسن کا کیا کہنا، مل کے بولو افکار حسن کا کیا کہنا، گفتار حسن کا کیا کہنا، نازا ہے خدا واحد بھی، نازا ہے خدا واحد بھی، کردار حسن کا کیا کہنا۔ شاعر نے بڑا عجیب جملہ لکھا ہے، آدھا شبر نے چلائی ایسی قلم، فکر منافق کر دی قلم، آئے ہائے شبر نے چلائی ایسی قلم، فکر منافق کر دی قلم، پھر تیغ علی کو کہنا پڑا، پھر تیغ علی کو کہنا پڑا، للکار حسن کا کیا کہنا۔ جی دوستو، تو آپ نے ویڈیو میں تمام مولوی مظہر وارثی صاحب کا بیان سنا، مجھے تو بہت سکون ملا ہے، بہت زیادہ سکون ملا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، کیا واقعہ بیان کیا ہے سخی گرانے کا۔ اللہ پاک سے دعا ہے اللہ پاک حضرت امام حسن اور حسین جیسے کہ جو میرے تمام ویورز مجھے دیکھنے والے ہیں سب کی تمام دکھ تکلیف پریشانیاں دور فرمائے، اللہ پاک سب پر اپنا خاص فضل و کرم اور رحمت فرمائے، آمین ثم آمین۔ بہت شکریہ ویڈیو دیکھنے کا، تھینک یو سو مچ، اللہ حافظ۔